السلام علیکم دوستو، اج شاکر شجابادی دی لکھی ہوئی حمد پیش کرے سوں جنہاں وچ وہ رب کنو التجا کریندے تے حمد پیش خدمت ہے۔ میں کو شاگرد اپنا بنا اے خدا، نات گوئی کرن دا مزہ آونے۔ میں کو شاگرد اپنا بنا اے خدا، نات گوئی کرن دا مزہ آونے۔ میں کو جہاں پڑھا دے سبق عشق دا، نات گوئی کرن دا مزہ آونے۔ میرے دل وچ محبت دی شمع بلے، میرے نظراں کو تابے نظارہ ملے۔ میرے دل وچ محبت دی شمع بلے، میرے نظراں کو تابے نظارہ ملے۔ سامنے ہووے محبوب جلوہ نما، نات گوئی کرن دا مزہ آونے۔ شان عربی دی تحریر ہے عرش تے، سنے ایویں مولا اگر ایویں ہے۔ شان عربی دی تحریر ہے عرش تے، سنے مولا اگر ایویں ہے۔ عرش اعظم دی میں کو زیارت کرا، نات گوئی کرن دا مزہ آونے۔ شیر ذہن وچ وہی بن کے آندے رہن، تھیواں محتاج نہ کہیں فرشتے دا میں۔ شیر ذہن وچ وہی بن کے آندے رہن، تھیواں محتاج نہ کہیں فرشتے دا میں۔ تھیوے الہام حسان وانگوں عطا، نات گوئی کرن دا مزہ آونے۔ میں گناہگار شاکر سیاہ کار ہاں، نات گوئی دے قابل بھلا میں کتھاں۔ میں گناہگار شاکر سیاہ کار ہاں، نات گوئی دے قابل بھلا میں کتھاں۔ صدقے محبوب دے میں کوں شاعر بنا، نات گوئی کرن دا مزہ آونے۔